میرے پاک عباس خیمیاں دے بوہے تے کھڑے نیں کہ حسین دی لاڈلی دھی آئی ہے۔ اللہ گواہ ہے، مینوں پورے کربلا وچ سب توں زیادہ درد اس بی بی the محسوس ہوندا ہے جس دا نام سکینہ۔ اللہ گواہ ہے، میں دل دی گل شیئر کر، مینوں سب توں زیادہ ڈاڈھا درد بی بی the لگدا ہے، کیونکہ میں ویہنا وڈیاں دا درد ہور ہوندا ہے، معصوماں دا درد ہور ہوندا ہے بھائی۔ اللہ اکبر کبیرا۔ زیادہ جاندے نہ ہے نا، اجے بچپنا ہا۔ فرماندے نیں، چچا عباس۔ فرماندے نیں، جی آقا۔ ہتھ چ مشک ہے۔ ہائے ہائے۔ عزیزانِ من، ہتھ چ مشک ہے۔ فرماندیاں نیں، چچا عباس، کوئی تیرے توں وی بہادر ہے، جا نا میرے واسطے پانی لے کے آ۔ عباس بازو تھلے کیتا ہے، شہزادی نے مشک آپ پہنائی ہے۔ میرے امام گھوڑے تے سوار ہوئے نیں، عباس علمدار۔ حسین پچھدے نیں، ویرا کدے جا رہیا ایں؟ فرماندے نیں، مولا، مینوں سکینہ نے حکم دے دتا ہے، پانی لین جا رہیا واں۔ حسین فرماندے نیں، عباس، توں میرے لشکر دا علمدار ایں۔ عرض کردے نیں، مولا، کیہڑے لشکر دا علمدار آں؟ لشکر تے کٹ گیا ہویا ہے۔ ہن عباس دی واری آ گئی۔ اپنے بھراواں نال پیار کرن آلیو، میں ویکھیا جنہاں دے بھرا مر جان، او کملے ہو جاندے۔ اللہ کسے دا جوان بھرا نہ مرے، میں بھراواں نوں کملیاں ہوندا ڈٹھا۔ اور پھر بھرا حسین ورگا ہووے، اور بھرا عباس ورگا ہووے۔ بھائی، اک جملہ میں رات نوں مطالعہ کردیاں پڑھیا ہے، پیش کر رہیا ہاں، غور نال سنیا جے۔ میرے عباس جدوں حسین گھوڑے تے سوار کیتا، خیمیاں توں باہر نکلے نیں، حضرت عباس گھوڑے تے سوار نیں۔ حسین پچھوں آواز دے کے فرماندے نیں، عباس ذرا رکیں۔ حضرت عباس رکے نیں، فرماندے نیں، اک واری منہ پچھے ول کریں۔ عباس منہ خیمیاں ول کیتا ہے، فرماندے نیں، مولا حکم ہووے۔ فرماندے نیں، عباس کم کوئی نہیں، آخری ویلے ویر دا دیدار پیا کرنا۔ مڑ پتہ نہیں کیویں دے ہو کے مڑنا یا نہ مڑنا، آخری ویلے حسین نوں دیدار کراں۔ بابے آہندے نیں، بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دیاں بانہواں، جنہاں دے بھرا دنیا توں ٹر گئے، اللہ تہانوں استقامت دیوے۔ فقیر دی گل غور نال سنو۔ میرے پاک عباس علمدار تلوار چلاندیاں فرات دے کنارے تے گئے نیں۔ گھوڑے دی واگ ڈھلی چھوڑ کے فرماندے نیں، میرا راہوار پانی پی لے۔ گھوڑا عرض کردا ہے، مولا، زبان حال نال، میں کیویں پیواں جے علی دیاں دھیاں پیاسیاں ہون؟ اوئے سیداں دے تے جانور وی وفادار ہوندے۔ میرے عباس نے بک بھریا ہے، ہوٹھاں دے قریب لیاندا ہے، اندروں وفا کہندی اے، توں سیداں دا نوکر ایں۔ اور میں آہنا کسے سیداں نے مننا ہووے تے عباس علمدار توں سکھو۔ حضرات ذی وقار، اندروں آواز آئی اے، توں سیداں دا نوکر ایں۔ ہائے، اللہ اکبر، اللہ اکبر۔ پانی پی لویں سید نہ پین۔ عباس نے ہتھ کھولے نیں، پانی زمین تے گر گیا ہے۔ مشک بھری ہے، 22,000 نے گھیرا پا لیا ہے، سیداں دے خیمیاں چ پانی نہ جائے۔ عباس گھوڑے نوں ایڑ لائی ہے، پہلاں ہک بازو کٹیا ہے، عباس نے مشک دوجے ہتھ اچ، مڑ دوجا کٹیا ہے، عباس مشک منہ اچ۔ لعین نے آواز دتی ہے، تیر مارو، مشک دا پانی تھلے بہہ جائے تاں عباس رکنا ہے۔ جدوں تیراں دی بارش ہوئی، پانی تھلے بہہ گیا۔ گھوڑے نوں روک کے فرماندے نیں، گھوڑیا رک جا، ہن عباس خیمیاں ول نہیں جاندا۔ اک خبیث نے گرز ماری اے، پشت اتے لگی اے، زمین توں گھوڑیاں تے آؤندے، گھوڑے توں زمین تے آؤندے۔ کسے کتاب وچ نہیں لکھیا، پر میرے ذہن وچ آؤندا اے، جدوں کوئی بازوآں والا بندہ اچی جا توں ڈگے، اوہنوں بازوآں دا سہارا ہوندا اے۔ ہائے، علی دا پتر عباس جدوں گھوڑے توں ڈگے، بازو نال کوئی نہیں، سید تیراں دے سہارے زمین تے گرے نیں۔ تیر سینے چ کھب گئے نیں۔ آواز نکلی اے، میرے مولا حسین، اک واری زیارت کروایا جے۔ مولا حسین آئے نیں، بھرا دے ٹکڑے چنے نیں، اکٹھے کیتے نیں، جھولی وچ رکھیا اے۔ چہرے توں زلفاں ہٹا کے کمرے بنی ہاشم نوں ویکھ کے فرماندے نیں، عباس، اک واری ویر چا کہہ، 32 سال ہو گئے تیرے منہ وچوں نہیں سنیا۔ ساڈا تہاڈے بھرا سلامت رہن۔ عرض کردے نیں، سوہنیا، میں ام البنین دا بیٹا واں۔ میری ماں نکیاں ہوندیاں توں اکو گل پکاؤندی رہی اے، پتر علی دا ایں، پر زہرا دے بچیاں دا بھرا نہیں، نوکر بن کے رہنا ای۔ مولا تیرے نوکر دی بڑی شان اے۔ میں سارے سنیاں نوں مخاطب کرنا، جیہڑے توڑ تک بیٹھے ہو، جیہڑے اوتھے تک سندے ہو، کسے دا بھرا گود وچ دم توڑدا ہووے تے بھرا چا پچھے، کوئی آخری گل کر لے۔ تے عباس علمدار فرماندے نیں، مولا، ساریاں نوں چک کے لے گئے ہو، مینوں ایتھے ہی رہن دیا جے، میں سکینہ دا سامنا نہیں کر سکدا۔ اللہ اکبر۔ چا کے لے جانا اوکھا اے لاش، پر مینوں انج لگدا اے جیویں بھرا چھڈ کے جانا حسین نوں ڈاڈھا اوکھا لگا اے۔ کیونکہ ایہہ جملہ صرف عباس دی لاش تے بولیا نیں۔ جدوں کھڑے ہوئے نیں، ٹرن لگے نیں تے فرماندے نیں، الآن انکسر ظہری۔ ہائے حسین، تیری تنہائی، فرماندے نیں، میری کمر ٹٹ گئی اے۔ ہک بھرا ہی گیا نا، بھرا تے اٹھ گیا۔ انج نہیں آکھیا کسے دے اٹھ بھرا گئے نیں، یکے بعد دیگرے گئے، پر عباس دی واری آکھیا، الآن انکسر ظہری، میری کمر ٹٹ گئی۔ بھرا بازو ہوندے نیں، بھرا کمر۔ عزیزانِ ذی وقار، اج وی عباس دی لاش روضے توں دور اے، پانی چاروں طرف ٹھاٹھاں ماردا اے اور دنیا نوں دسدا اے، ایہہ ساڈے محتاج نہیں، اسی انہاں دے محتاج ہاں۔ پر انہاں رب دی رضا منی، اسی انہاں دی رضا منی۔